سلیم رضا دی گل پئی ہوندی سی۔ کہن لگے، اوہ سریلا سی تے میری خاطر بڑی کردا سی، باادب بڑا سی۔ فیر میرا دل چاہندا سی کہ ایہہ ہور وی اچھا گاوے۔ اوہ گانا گا رہیا سی بنا کے میرا نشیمن۔ اوہ گانا گا رہیا سی بنا کے میرا نشیمن۔ تے پروڈیوسراں نے کہیا، تسیں کہندے سو کہ خان صاحب آؤن گے ٹیک تے۔ میں کہیا جی اوہناں دا مشکل۔ انج اوہ کہندے سی کہ یار کدی اپنی ٹیک تے سنوائیں۔ خان صاحب وڈے غلام علی خان۔ ہاں جی۔ میں کہیا کڈھو گڈی تے میں ویکھ آواں، جو ایس موڈ چ ہون۔ آیا تے کہن لگے، اچھا چل یار، چل چلنے آں، توں بنایا گانا؟ میں کہیا خاک بناؤنا سی میں گانا، اوہ تے مینوں ڈھڈلی کرنا پیندا۔ خیر، خان صاحب آ گئے، آ کے تے بیٹھے نیں۔ جس ویلے میں گانا شروع کرایا بنا کے میرا نشیمن، پیار بھرے خوابوں کی مالا پل میں ٹوٹ گئی، پہلوں کہندا اے، تے ایہہ ہن سارے نیتا لما اک ہوندا سی، ایہہ سارے بجائے آئیں ہونا شروع ہو گئے، حیران ہو کے بئی ایہہ کی پیا کم ہوندا اے۔ اوہدے نال سیکنڈ پارٹ، لائنو، وائلن، خاموش چپ بیٹھے ہوئے۔ اوہ استاد ہوریں بیٹھے ہوئے، اوہناں نوں ایہہ وی نوٹ پیا ہووے کہ اینے میوزیشناں نوں صحیح ملایا ہویا، جیہدا اثر پیندا پیا۔ ٹیک ہو گئی۔ سلیم رضا پچھن لگا، ایہہ کون نیں؟ میں کہیا، توں نہیں جاندا؟ ہولی ہولی گلاں کردے رہیا، میں تعارف ہی نہیں کروایا۔ دل وچ آئی کہ میں ایہنوں دسیا جس ویلے، ایہہ کتے نروس نہ ہو جائے۔ ہن ویکھے جیہڑا میوزیشن آؤندا اے، اوہناں دے گوڈیاں نوں ہتھ لاؤندا اے۔ میں سلیم رضا نوں دوجے پاسے گھل دتا کہ تسیں اودھر چلو، مینوں اک دو ٹیکاں کر لین دیو۔ ٹیک مرضی دی ہو گئی، اک ادھی شے رہ گئی۔ میں کہیا کسے پلے وچوں لے لواں۔ میں ہن سلیم رضا نوں کہیا، سلیم رضا، پتہ ای ایہہ کون نیں؟ اکھے نہیں۔ میں کہیا، ایہہ میرے استاد نیں، استاد خان صاحب غلام علی خان۔ اوہ تے وچارا توبہ توبہ کرن لگ پیا کہ ایہناں سامنے میں گاؤندا رہیا تے ایڈیاں سُر چ ٹیکاں اوہنے کیتیاں ہوئیاں۔ پچھوں اوہنوں کہیا کہ اک ادھی ٹیک ہور کر دے۔ فیر اوہ سلیم رضا ہی رہیا ہی نہ۔ فیر اوہ سلیم رضا رہیا ہی نہ۔ پروڈیوسراں نے خان صاحب نوں 1000 روپیہ نذر کیتا۔ میں سوچیا ایہناں نوں اینی گل سجھ جانی ہی بڑی، ہور خاطر تواضع اوہناں نے چنگی کیتی۔ سپیشلی خان صاحب لئی مال توں پیسٹری منگوائی، چاہ بنوائی۔ اس ویلے دی اک بہت وڈی گائکہ میڈم نور جہاں توں وی گانے گوائے۔ اس ویلے دی اک بہت وڈی گائکہ میڈم نور جہاں توں وی گانے گوائے نیں۔ اوہناں تہاڈا بڑا بڑا ودھیا گاؤن گایا اے۔ اوہناں نال کیویں دا واسطہ رہیا؟ اوہدا جی ایتھوں اندازہ کر لو بئی ماسٹر غلام حیدر صاحب آغوش فلم پئے کردے سن کہ میڈم نور جہاں دی گڈی آئی۔ ماسٹر غلام حیدر صاحب تہانوں پئے بلاؤندے نیں۔ اوہدا جی ایتھوں اندازہ کر لو بئی ماسٹر غلام حیدر صاحب آغوش فلم پئے کردے سن کہ میڈم نور جہاں دی گڈی آئی کہ ماسٹر غلام حیدر صاحب تہانوں پئے بلاندے نیں، جانے مینوں۔ جس ویلے میں گیا تے میڈم صاحب نہیں آئے سن۔ جس ویلے میں گیا تے میڈم صاحب نہیں آئے سن۔ ماسٹر غلام حیدر صاحب کہن لگے، کوئی طرز سناؤ۔ میں کہیا، جی میں کی طرز بنانی اے، تے فیر تہاڈے سامنے میں کی سناواں؟ مینوں اوہ بہت اچھا سمجھدے سی۔ اوہناں نوں پتہ سی کہ ایہہ بے مراد ٹائپ بچہ نہیں ہے۔ میں عزت ای بڑی کردا ساں اوہناں دی، ایہہ تے پتہ ای لگ جاندا بندے نوں۔ میں اوہناں دی عزت بناوٹ دی نہیں ساں کردا، دلوں کردا ساں کہ اوہ اس لائق نیں جنہاں نوں ویکھ کے اساں ایہہ کم کیتا۔ اس آدمی دا بڑا کریڈٹ ہوندا اے، تے نہ منے کوئی تے اوہدا کی کر لیندا اے کوئی۔ اوہناں کہیا کہ جی اسیں تہانوں اس واسطے بلایا کہ سانوں اوہ طرز سناؤ جیہڑی بنائی اے، گم سم ہے فضا، تھم تھم کے چلے پورب کی ہوا۔ میں ایہہ گانا اس کوشش نال بنایا کہ جدوں ایہہ کہوے تے میوزک ای انج دا ہووے کہ سب اتے ایہدا گم والا ای اثر ہووے۔ سمجھ گئے ہو نا؟ سا دے اگے رے دے، گا دے، سا دے اگے رے وے، گا وے، ایہناں وچوں کیہڑے سر تے گم کہوے؟ میں ایہہ گانا اس کوشش نال بنایا کہ جدوں ایہہ کہوے تے میوزک وی انج دا ہووے کہ سب اتے ایہدا گم والا ای اثر۔ گم سم ہے فضا، تھم تھم کے چلے پورب کی ہوا۔ سمجھ گئے ہو نا؟ سا دے اگے رے وے، گا وے، ایہناں وچوں کیہڑے سر تے گم کہوے؟ ایہناں وچ تاں اوہ سر ای نہیں گم والا۔ ہن ایہناں وچوں لبھنا اے کہ گم والا کیہڑا سر اے۔ کر کر کے لبھیا، جیہڑا گم اترے نکھات تے کہیا جاندا۔ جس ویلے اتوں پھر کے آؤنا اے، تھم تھم کے چلے پورب کی ہوا، اوہنے آ کے گم ایں معلوم ہونا اے کہ ہوا تھم گئی۔ اپنے دلوں تے ہور کوئی جیہڑا سنن والا اے، اوہ وی پچھان لے۔ ایہہ سنائی تاں میں پچھوں، پہلوں میڈم صاحب آ گئے۔ آئے تے اوہ سدھا اوتھے ای آئے جتھے میں بیٹھا ہویا ساں۔ السلام علیکم، ماسٹر جی آئے ہوئے نیں۔ ہاں ہاں۔ ایہہ جس ویلے اگے ہوئے تاں میری عمر تے تھوڑی سی، پر ایہہ سمجھ رکھدا ساں کہ کیہڑی جگہ اے تے ایہہ کیہڑی جگہ نہیں۔ ایہہ جس ویلے آئے ای نیں، میں اٹھ کے ایہناں دے سر اتے ہتھ پھیر۔ ایہہ وچوں حیران ہوئے بھئی کہ اس بندے دی تاں اینی عمر نہیں۔ ایہہ وچوں حیران ہوئے بھئی کہ اس بندے دی تاں اینی عمر نہیں۔ دل وچ جنا گند پل سی نا، سارا کڈھ دین تے دل چ آئے۔ فیر میں طرز سنائی۔ میڈم صاحب تے ماسٹر غلام حیدر ہوراں بڑی داد۔ میں کہیا، جی بس میں تہانوں، ماسٹر غلام حیدر ہوراں نوں سامنے رکھ کے شروع ہو جانا۔ اکھے یار تیریاں گلاں بڑیاں پیاریاں۔ میڈم ہوراں نال فیتے بندی کردیاں ہویاں کوئی خاص گل واپری ہووے، تساں اوہناں نوں کوئی سجھاء دتا ہووے۔ انارکلی دا گانا بے وفا، ہم نہ بھولے تمہیں ساری دنیا۔ ایہہ جس ویلے بے وفا تے جاندے سی، چھڈن ویلے ذرا جنی آنس جیہڑی سی گھٹ ہو جاندی سی۔ میرے چہرے اتے اوڈی خوشی نہیں سی آؤندی تے کہہ سکدا نہیں ساں ایہناں نوں، کیوں جے ایڈے وڈے فنکار تے ایسے اچھے سنگر، سنگر کی، اوہ تے آپ بڑے وڈے گوئیا نیں، خیر نال بہت وڈی لیاقت اے اوہناں وچ۔ میں اوہناں نوں دساں نا کہ میری بڑی بے ادبی اے کہنا کہ میڈم صاحب، تسیں بے سرے ہو جاندے او۔ اوہناں نے جس ویلے مینوں قسم پائی، ماسٹر جی، تہانوں میری سونہہ اے، دسو کی گل؟ میں دسیا، بڑے خوش ہوئے۔ کہن لگے، تسیں ویکھو ہن۔ نویں ٹیک کرائی تے مینوں خوش کر دتا۔ اس فلم وچ تہاڈے نال رشید اترے وی سن؟ نہیں، پہلاں میں ای ساں۔ اس ویلے میری فلم معصوم the back ground ہون والا سی، میں اوہدے لئی چلا گیا۔ بیک گراؤنڈ لئی فلم ساز ہور بندے وی لے لیندے نیں، پر گانے بنان والے دا آپ ہونا بہت ضروری ہوندا اے، تاں جو اوہ بیک گراؤنڈ بناؤندیاں گانے دا رچا نہ وگڑن دے۔ گانے دے کول ایسا میوزک بناوے جیہڑا گانے دے حواس نہ وگاڑے۔ ماسٹر جی، ایہہ رشید اترے تہانوں کیہو جیہے لگدے سن؟ چنگے سن۔ گانا بناندے لوکاں دا بڑا خیال رکھدے سن، سگوں گانے نوں ہٹ کراون ول ای دھیان ہوندا سی اوہناں دا۔ اونج سمجھدار بندے سن۔ اچھا جی، ایہہ گانا جانِ بہاراں رشکِ چمن ساڈے قومی ترانے وانگ سارا ای فارسی وچ اے، ایہہ فارسی کیویں آئی؟ اوہ مینوں اردو غزل دیندے سن۔ میں کہیا، میں اردو غزل نہیں بناواں۔ اوہناں نکشب صاحب دی لکھی ہوئی غزل دے دتی مینوں۔ بیٹھے ہوئے سن اوہ، میں کہہ دتا، مینوں نہیں ایہہ پسند۔ تہانوں غزل فلم دی کہانی نال رلدی ہوئی نہیں لگی ہونی۔ ہاں جی، اوہ بیٹھے ہوئے سن، میں کہہ دتا، مینوں نہیں اچھی لگدی۔ اوہناں نوں تے غصہ چڑھ گیا۔ یہ کون ڈائریکٹر ہے، کیا میوزک ڈائریکٹر ہے، یہ کیا میوزک کرے گا؟ میں کہہ دتا، جی میں تاں اردو وی نہیں کراں گا، مینوں تے ایہو جیہے الفاظ دیو جیہڑے مصر تے ایران نال ملن۔ اہے ماسٹر جی، تساں عربی چ گانا بنانا چاہندے او؟ میں کہیا، ایہہ تے مینوں نہیں پتا کون کیہڑا اے، ذہن میرا کہندا اے اردو نہیں ہونا چاہیدا۔ مسئلہ تے وامق نوں گاؤندا وکھان دا سی۔ 2-3 دن لگ گئے، سارے مذاق کرن، ماسٹر جی چڑیلاں دی زبان چ بناؤن گے گانا، ماسٹر جی عربی چ بناؤن گے۔ بڑیاں جگتاں کرن، مینوں تے ہسن۔ آغا صاحب نے کہیا، انج نہیں گل مکے، تنویر صاحب نوں بلاؤ۔ گڈی گھلی، تنویر نقوی آ گئے، اوہناں نوں ساری گل دس گیا۔ ایہہ جی اردو فلم اے، گانا وی اردو دا ای ہونا چاہیدا اے۔ ماسٹر ہوریں آکھدے نیں، مینوں اردو زبان پسند نہیں۔ تنویر نقوی ہوراں گل سنی تے کہن لگے، آغا صاحب، تسیں سمجھ گئے او ماسٹر ہوراں دی گل؟ اوہناں کہیا، ہاں جی، تے تہانوں 2-3 دناں وچ دس وی دیاں۔ آ گئے باہر اسیں۔ شاہ ہوریں کہن لگے، ماسٹر جی، میں تہاڈے کول آواں گا تے گانا نہیں لکھ کے لیاواں، تہاڈے لئی میں الفاظ لکھ کے لیاواں۔ فیر آئے، بیٹھے تے کہن لگے، سیمی بدن تہانوں کیسا لگدا اے؟ اوہناں دا کہنا میرے دل نوں ایہہ لفظ بڑے ای چنگے لگے، ٹھنڈ جیہی پے گئی مینوں۔ میں کہیا، شاہ جی، لفظ تاں بڑا سوہنا اے، پر ایہدا مطلب کی اے؟ ایہدا مطلب اے چاندی ورگا بدن۔ ایہو ای گلاں وامق نے کہنیاں نیں عذرا نوں، تے اوہنے ڈانس کرنا۔ اوہ شروع ہو گئے، رشکِ چمن۔ اوہناں جنے وی ایہو جیہے لفظ سن، مینوں لکھ دتے۔ جے اوہ بناؤندے تے اوہناں اپنے حساب نال بناؤنا سی۔ ایہناں لفظاں نوں میں اپنے حساب نال جوڑیا۔ میں وکھایا تنویر نقوی صاحب نوں، اوہ بڑے راضی ہوئے۔ بس فیر ایسا گانا بنایا کہ آغا صاحب دا منہ بہہ گیا بئی اسیں کیہڑا گانا بناؤنا چاہندے ساں، ماسٹر صاحب کی بنایا۔ اچھا، خورشید انور صاحب کیسے میوزک ڈائریکٹر سن، بہت ودھیا۔ اوہ اپنی طرز تے آپ ہی سن، لفظاں دی ترجمانی خوب کراندے۔ ماسٹر صاحب، تسیں کم کرن لئی کوئی خاص رنگ دا آلا دوالا چاہندے ہو یا ایسے کمرے چ طرزاں بناؤندے ہو جتھے بیٹھے ہاں؟ ایسے کمرے چ۔ ویکھدے نہیں، اکو منجی ڈھہہ سکدی اے ایتھے؟ مکان جدوں بنوایا سی، مستری صاحب نوں آکھ دتا سی کہ ہیٹھاں اک اجیہا کمرہ ہووے، کوٹھڑی وانگوں، جتھے دوجی منجی نہ ڈھہہ سکے۔ اوہ نہ ہووے بئی چلو اتے کی سونا اے، ماسٹر صاحب دے کمرے چ ہی سوں جاندے۔ نہ، ایہہ کمرہ نہ بنے، کمری بنے۔ ایتھے میں کلا ہی ہوواں، پنج ست بندے آ جان تے اوہناں نوں آپ ہی شرم آ جاوے۔ اچھا، تے طرز تسیں واجے اتے بناؤندے ہو؟ نہیں جی نہیں، میں واجے اتے طرز نہیں بناؤندا، طرز تاں میں خود بناؤنا، واجے یا پیانو اتے نہیں۔ زبانی بناؤندے ہو؟ گا کے، گا کے۔ تے ٹر پھر کے، ٹری جانا، ٹری جانا، ساری رات ٹریا ہی جانا، دنے اٹھ کے فیر ٹر جانا۔ اوہ ٹردیاں ٹردیاں اللہ دی ذات کرم کر دیندی، فیر واجے اتے کرنا۔ اج کل تسیں فلماں دا کم نہیں لے رہے، کی اج دے میوزک توں آوازار ہو گئے؟ نہیں جی، ایہہ ہووے یا کوئی ہووے، میں کم لیندا ہی نہیں۔ کی کرنا اے میں؟ پیسہ کماؤنا اے تے ہن کیہڑی گل اے؟ میرے اندر جے لالچ ہووے تے کیہدے واسطے کم تے کیہدے واسطے؟ کم تے سارے میرے اللہ نے کر دتے نیں، رب دا شکر اے۔ میرے اندر جے لالچ ہووے تے کیہدے واسطے کم؟ میرے اندر جے لالچ ہووے تے کیہدے واسطے؟ کم تے سارے میرے اللہ نے کر دتے نیں، رب دا شکر اے۔ کم بارے کوئی خواہش ہووے، کوئی کرنا چاہندے ہو تے اوہ ہو نہیں سکیا۔ جنا میں ہیگا ساں، اوہ میں کروا لیا، میڈم توں وی تے ہورناں توں۔ راضی ہو اپنے سارے کم توں؟ ایڈا کو میں راضی ہاں کہ کوئی وی نہیں ہو سکدا۔ صرف ایہہ بیمار نہ ہوواں کدی، تے میرے جیہا خوش تہانوں کوئی نہ لگے۔ میں جنیاں گلاں کیتیاں نیں، حقیقت کیتیاں نیں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہن فلماں چھڈ کے ویہلے ویلے سنگیت نال اپنا روح تے پرچاندے ہی ہووو گے۔ نہیں جی، اکا نہیں۔ انج دا کدی موڈ ہی نہیں بنیا۔ اوہ تے میرے گل پے جاندا سی تے کردا سی۔ اک طرز بنا کے میں کوئی طرز دے مگروں لہہ جانا ہوندا سی۔ توبہ، ہن مینوں اپنا بنایا گانا وی کوئی یاد۔ اک تارا جیہا کوئی کہوے تے میں نہیں سنا سکدا۔ ایہہ تے کل دی گل اے۔ 50 ورھے پہلاں بنائے گانے کتھے یاد ہونے نیں؟ لوک دسدے نیں تے میں حیران ہونا کہ اچھا، ایہہ وی میں بنایا سی۔ اچھا ماسٹر جی، بہت مہربانی تہاڈی، تساں اینا ویلا دتا اے، اینیاں سوہنیاں تے قیمتی گلاں سنائیاں نیں۔ بہت شکریہ تہاڈا۔ تندرست رہوو، جیوندے رہوو۔ شکریہ تہاڈا ثاقب صاحب۔ میں کدی کسے نوں انٹرویو نہیں دتا، میرا دل ہی نہیں کیتا کدی گلاں کرن۔ تسیں پتہ نہیں کیہو جیہے نرالے بندے ہو، تہاڈے نال گلاں مینوں اپنے آپ ہی آؤندیاں گئیاں۔ میرا دل ہی نہیں بھریا تہاڈے نال گلاں کرن، بڑے ہی چنگے لگے۔ ماسٹر صاحب، ایہہ عنایت ہے تہاڈی۔ تسیں تاں گلاں وی اینے سرے چ کردے او کہ جیویں سنگیت ای بولدے پئے او۔ ہس کے کنڈ تھاپڑدے نیں، دعا دیندے نیں تے اسیں اجازت لینے آں۔ ایتھے میں دسدا چلاں، میرے نال سائیں اختر لاہوری سن۔ اوہناں ای ماسٹر صاحب توں وقت لیا سی میرے لئی، تے اوہ ای مینوں نال لے کے گئے سن سمیاں والے بازار اوہناں دے گھر۔ سائیں ہوراں دے ماسٹر صاحب نال بڑے گوڑھے سمبندھ سن۔ ماسٹر صاحب سائیں ہوراں دے والد عبداللہ خان صاحب دے بیلی وی سن تے استاد بھرا۔